اب بارگاہ رسالت میں عقیدت کے پھول نشاور کرنے کے لیے نعت گو شاعر جناب محترم محمد ظفر ساجد صاحب تشریف لائیں، بارگاہ رسالت میں عقیدت کے پھول نشاور کریں جناب محترم محمد ظفر ساجد صاحب۔ الحمد للہ والصلاة والسلام علی نبیہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلناک الا رحمۃ للعالمین، آمنت باللہ صدق اللہ العظیم، قال النبی صلی اللہ علیہ وسلم اصحابی کالنجوم بأیہم اقتدیتم اہتدیتم او کما قال، قال النبی صلی اللہ علیہ وسلم ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ او کما قال، آمنت باللہ صدق اللہ العظیم، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک سارا باب آواز بلند، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین۔ دلی دعا ہے اللہ رب العزت تہاڈی تے میری اس بابرکت محفل شب برات دی حاضری اپنی بارگاہ ربوبیت دے اندر منظور و مقبول فرمائے۔ تہاڈا تے ساڈا چل کے آونا خلاق عالم قدم قدم تے نیکیاں عطا فرمائے۔ اہل علاقہ نے مل کے اس سونی محفل ذکر محبوب کائنات سجائی ہے، اللہ رب العزت تمام دوستوں دی کوشش کاوش نے اپنی بارگاہ قبول و منظور فرمائے، اور جتنے مرحومین اس دنیا تو رخصت ہو گئے اس محفل ساری دا ثواب انہوں نے پہنچایا، بالخصوص جناب حاجی رب نواز جنیر سے اللہ رب العزت اس محفل دا ثواب انہوں نے پہنچا کے انہوں نے درجہ بلند فرمائے۔ حسب عادت اپنی نوکری دا آغاز اپنے پیر مرشد کلام تو کرنا چاہنا کہ الف اللہ چمبے دی بوٹی میرے من وچ مرشد لائی ہو، الف اللہ چمبے دی بوٹی میرے من وچ مرشد لائی ہو، نفی اس بات دا پانی ملیا ہر رگے ہر جائے ہو، اندر بوٹی مشک مچایا اندر بوٹی مشک مچایا جاں بھی پھلن تے آئی ہو، جیوے مرشد میرا کامل باہو جے اے بوٹی لائی ہو، جیوے مرشد میرا کامل باہو جے اے بوٹی لائی ہو، کافی ہے مجھے یارو سہارا کملی والے کا، جاگ دو تو بولو سبحان اللہ، کافی ہے مجھے یارو سہارا کملی والے کا، میسر ہوگا معاشر میں نظارہ کملی والے کا، مجھے معلوم ہے ساجد وہ لے جائیں گے جنت میں، مجھے معلوم ہے ساجد وہ لے جائیں گے جنت میں، ملے گا جب فرشتوں کو اشارہ کملی والے کا۔ ساڑھے دل محبت تے سرکار دی نویاں سنگتاں بناون دی کائی لوڑ نہیں، ساڑھے دل محبت تے سرکار دی نویاں سنگتاں بناون دی کائی لوڑ نہیں، کملی والا جدوں ساڑا ذمہوار ہے ایویں ہنجو وگاون دی کائی لوڑ نہیں، ساتھ رحمت خدا دی برستی روے سانو دنیا دے ساون دی کائی لوڑ نہیں، اسا غربت دے زندان وچ ٹھیک ہیں شہنشاہ ہن صداون دی کائی لوڑ نہیں، ساڑا مدنی ساڑے نال رسیا روے روٹھے جگ دے مناون دی کائی لوڑ نہیں، سانو ساجد محمد دا در کافی ہے، بوہے بوہے تے جاون دی کائی لوڑ نہیں، سانو ساجد محمد دا در کافی ہے، بوہے بوہے تے جاون دی کائی لوڑ نہیں، اور کوڑی شہنوں کھنڈ کر دیندہ ہے سینے دے وچ ٹھنڈ کر دیندہ ہے، جوید بھائی کوڑی شہنوں کھنڈ کر دیندہ ہے سینے دے وچ ٹھنڈ کر دیندہ ہے، ساجد کون محبت منکر نام علی دا ونڈ کر دیندہ ہے، ساجد کون محبت منکر نام علی دا ونڈ کر دیندہ ہے، اور قرآن آدھا ہے وسیلہ گولو گناہ جو ڈھیر ان کو ہیلہ گولو، قرآن
قرآن آدھا ہے وسیلہ گولو گناہ جو ڈھیرن کوئی ہیلا گولو خدا جنہاں تے درود پڑھ دائے اور پنج تندہ قبیلہ گولو خدا جنہاں تے درود پڑھ دائے اور پنج تندہ قبیلہ گولو سارے باپ جن جن کے درود پاک پیش کرو میں آقا دی نعت شروع کرا السلام علیکم یا سیدی یا رسول اللہ ایک مدینے دا مسافر مدینے دی تیاری کر رہا ہے جو دل وچ تخیلات بنا رہا ہے کہ فلاں مقام دی زیارت کرے سن وہ جناب دے سونے پیش کرنا چاہنا انشاءاللہ اس کے بعد شان صحابہ اسی اور بھی ترتیب جی میں میرا حکم ہے ہو جامنے وہ مدینے دا مسافر آ گیا حاجی صاحب جامنے سونے کولو جامنے سونے کولو جامنے سونے کولو جامنے سونے کولو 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 پنج کے مدینے دا میں درشن پاوڑا سونے کولو جنہ دا دل مدینے جاوی اچھی بولن سبحان اللہ توجہ جامڑا سونے کولو سونے کولو پنج کے مدینے دا میں درشن پاوڑا سونے کولو سونے کولو او مدینے دا مسافر آدھائے تیبہ دیا سونیا بہارا ویکھے آوگا تیبہ دیا سونیا بہارا ویکھے آوگا تیبہ دیا سونیا بہارا ویکھے آوگا سوا سوا روزہ تے مزارا ویکھے آوگا سوا سوا روزہ تے مزارا ویکھے آوگا جالیا سنیریا لسینے نال لاغنا سارے بندے بولو سبحان اللہ اللہ توڑا ذوق سلامت رکھے شب برات ہے بڑی مقدس ترین رات ہے بجٹ دی رات ہے جتنا زیادہ بولے سو اللہ رب العزت مہربانی فرمائے سی تے آئندہ سال تھوڑا مقصوم اچھا لکھ سی تو شیرت کر رہے ہیں او مدینے دا مسافر آتا ہے ویک سامے سونے جتھے قدم ٹکائے ہن ویک سامے سونے جتھے قدم ٹکائے ہن ویک سامے سونے جتھے قدم ٹکائے ہن گٹو کو بغیر جڑے باغ سائیو گئے ہن گٹو کو بغیر جڑے باغ سائیو گئے ہن ساریاں اتھا رج رج ویکھ آوڑے ساریاں اتھا رج رج ویکھ آوڑے جامڑے سونے کولو جامڑے سونے کولو جتے اسلام دی پہلی جنگ ہوئی اس میدان دا نام بدر ہے او مدینہ دا مسافر آتا ہے میدان من ویک سنجیت حضور نے پہلی اسلام دی جنگ لڑی ہے تو شیرت کر رہے ہیں بدرو حنین دا میدان ویکھنا ہے بدرو حنین دا میدان ویکھنا ہے بدرو حنین دا میدان ویکھنا ہے سعدیہ حلیمہ دا مکان ویکھنا ہے سعدیہ حلیمہ دا مکان ویکھنا ہے مدتاں دے ستے نصیبانو جگہ بنائے مدتاں دے ستے نصیبانو جگہ بنائے جامڑے سونے کولو جامڑے سونے کولو جامڑے اور اس مقام دی زیارت کرے سان جتے نبی پاک نے کھلو کے اسمانی چند دو ٹکڑے فرمائے اکھو سبحان اللہ سارے مقدس مقامات ہیں تو آدھا ہے کہ جتے سائیکلوں کے چانے توڑے ہاتھے جوڑے جتے سائیکلوں کے چانے توڑے ہاتھے جوڑے جتے سائیکلوں کے چانے توڑے ہاتھے جوڑے جتے میرے آقا
अकालत सूरज नु मोड़िया जिथे मेरे अकालत सिथे मेरे अकालत सूरज नु मोड़िया अखियां नु मंजर सारा ओ विखावना है अखियां नु मंजर सारा ओ विखावना है जावना है सोने कोलो जावना है सोने कोलो जावना है सोने कोलो जावना है बेरंग हाथ से कोई रंग ना हा सरकार दे जिक्र तो पहले बेरंग हाथ से कोई रंग ना रो भाई तवज्जो बेरंग हाथ से कोई रंग ना हा पैदा ना चाहे सकु रंग लग गए बदबख्तियां सारियां दूर थिया सही बख्त जगह सकु रंग लग गए अखियां पे सकु रंग लग गए तेरे नाम की महफिल पाक सजा मिलाद मनाए सकु रंग लग गए फूल सारे तेरी शान जिया न कोई होर दिठा तेरी शान दा कर मुकाबला जो ओनु आशिक असली चोर दिठा कई बशर दिन रात पुना ये शोर दिठा अल्लाह वाले गाल मुका छोड़े होर देता असा होर देता जमीन करीब दे दर अकदस दी मिट्टी भी तूर तू वते इंदे दर दी अदना नौकर भी जन्नत दी हूर तू वते दी शान गबती जो किताब करी तौरात सोने कोलो जावना सोने कोलो जावना सोने कोलो जावना मक्के ते मदीने दे नजारे बेमिसाल हैं मक्के ते मदीने दे नजारे बेमिसाल हैं दुखियां नु मिले दे सहारे बेमिसाल हैं दुखियां नु मिले दे सहारे बेमिसाल हैं दिल दा मैं हाल सारा आका नु सुनावना है दिल दा मैं हाल सारा आका नु सुनावना है जावना है सोने कोलो जावना है सोने कोलो जावना है असा भी जरूर साइंदे बूहे उत्ते जावांगे असा भी जरूर साइंदे बूहे उत्ते जावांगे सजद हजूर दा मदीना वेख आवांगे सजद हजूर दा मदीना वेख आवांगे होवनी नहीं देर जदों आका ने बुलावना होवनी नहीं देर जदों आका ने बुलावना जावना सोने कोलो जावना शान साबत हुक्म जनाब मेरे भाई हुक्म के तहत पढ़ता चाहना तवज्जो फरमाओ दरूद पाक बाज़ बुलंद सलातो सलाम अलैहि या सय्यदी या रसूलुल्लाह मैं नौकर साहबा दा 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 जेड़े जेड़े सहाबा दे नौकर ते खादिम वात बुलंद करके
بولو سبحان اللہ اسا سنی سرکار دے دیوانے حضور دے صحابہ دے نوکر حضور دی آل دے بھی نوکر میں نوکر صحابہ دا میں نوکر صحابہ دا میں نوکر صحابہ دا میں نوکر صحابہ دا ساری مخلوق بولو وطن تبارک بارک ہے برکر صحابہ دا ہے برکر صحابہ دا ہے برکر صحابہ دا ہے برکر صحابہ دا میں نوکر صحابہ دا میں نوکر صحابہ دا میرا مذہب اہل سنت ہے میں تابعدار صحابہ دا جڑے دین دلے پر محسن ہے اعلیٰ دربار صحابہ دا اے معاشر دو وطرت روسے نہ کر انکار صحابہ دا من تال ہمیشہ خوش تھے سے جڑا خدمتگار صحابہ دا میں نوکر صحابہ دا میں نوکر صحابہ دا ساری زندگی پاک نبی دا دیکھی تاجدار ساری زندگی پاک نبی دا دیکھی تاجدار کوئی نبی دے سمجھ گئے تو ادب کر صحابہ دا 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 نبی صحیح فیصلہ نماز تے مکا چھوڑ آئے مکا چھوڑ آئے زندہ باد طارق بھائی زندہ باد اللہ تعالیٰ خوش رکھے تو ہندوستان تو انشاءاللہ سون چلا ہے میں عرض کر رہا ہوں نبی صحیح فیصلہ نماز تے مکا چھوڑ آئے نبی صحیح فیصلہ نماز تے مکا چھوڑ آئے نبی صحیح فیصلہ نماز تے مکا چھوڑ آئے سونے نبی پاک نے اپنی زندگی دے انگر بڑے بڑے فیصلے فرمائے لیکن زندگی دے آخری وقت ایک عظیم فیصلہ فرمایا ہے سناونا چاہنا آخری بندے تو توجہ نبی صحیح فیصلہ نماز تے مکا چھوڑ آئے نبی صحیح فیصلہ نماز تے مکا چھوڑ آئے سونے نبی نے آخری وقت دے اندر اپنے مسلح تے جناب صدیق اکبر نو کھڑا کر کے فرمایا گل سن لا صدیق تو میرے گل سن لا صدیق تو میرے گل سن لا صدیق تو میرے بعد امامت تیری اج میں سارے آج سامنے نسا چھوڑ آئے اج میں سارے آج سامنے نسا چھوڑے نبی صحیح فیصلہ نماز تے مکا چھوڑے سادہ نبی چونکہ غیبدان نبی آمن علی وقت دی خبر رکھن والا نبی ہے او جان دے حل کیڑی گل توجہ فرمائے سو حضور فرما رہے ہیں میرے بعد کے آسے تولا میرے بعد توجہ آسے تولا میرے بعد کے آسے تولا میرے بعد کے آسے تولا ان پاوڑا کھیل تیرولا سبدا تینتا بدیرا بنا چھوڑ آئے سبدا تینتا بدیرا بنا چھوڑ آئے اپنے مسلک دی
ترجمانی کردے ہوئے عظیم شیر جناب دے گونج گزار کر رہے ہیں توجہ فرمائے سوسی دھیک دے دشمن کیڑے سینے کے دشمن کیڑے سینے کے دشمن کیڑے ہن جیڑے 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 اناتے لعنتا زمین تے وسا چھوڑے آئے اناتے لعنتا زمین تے وسا چھوڑے آئے ساجد میرا اعلان ساجد میرا اعلان ساجد میرا اعلان ساجد میرا اعلان سیدے قصدے جد ڈالے رتبہ آپ دا خدا خود وطا چھوڑے آئے رتبہ آپ دا خدا خود وطا چھوڑے آج ہے شب برات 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 ہر بندہ جاندا ہے آج شب برات خلاصہ دسنا چاہنا کیسی رات توجہ ہوئے آج ہے شب برات آج ہے شب برات آج ہے شب برات آج ہے شب برات بڑی شان والی رات اے بے مثال رات سب تو نرالی رات آج ہے شب برات یہ تو دل ٹھودا پہ اچھی بولو سبحان اللہ کیسی رات تسی بڑے مقدرہ والے ہو نصیبہ والے ہو کہ آج بجڑ دی رات ہے اللہ نے نصیب لکھنا ہے آندے سال تسی حضور دے ذکر چ بیٹھے ہو توجہ فرماؤ پہلا شیران کر رہے ہیں اوہن مقدرہ والے ہن سب تو او نرالے اوہن مقدرہ والے ہن سب تو او نرالے اوہن مقدرہ والے ہن سب تو او نرالے آ گئے بچ محفل دے اللہ کرم کرے سی ہر آسویں پجے اس دے گناہ مٹے سی سندا جو سائیں دی ناتے آخری بندہ تے اچھی بولو سبحان اللہ تسی مقدرہ والے ہو نصیبہ والے ہو سرکار دی محفل چاہ گئے ہو تو جڑا بندہ اللہ دے یار دی محفل چ بیٹھا ہے اللہ کریم دا کتنا سونا مقصوم لکھ سی اوہن مقدرہ والے ہن سب تو او نرالے اوہن مقدرہ والے ہن سب تو او نرالے اوہن مقدرہ والے ہن سب تو او نرالے آ گئے بچ محفل دے اللہ کرم کرے سے ہر آسویں پجے سے اس دے گناہ مٹے سے سندا جو سائیں دی ناتے آج ہے شب برات آج ہے شب برات آج ہے شب برات آج ہے شب برات شب برات اس رات نو کیا کرنا چاہیے ایک شعر سنو اور ال کے توبہ کریے اور ال کے توبہ کریے رب دے غضب تو ڈریے اور ال کے توبہ کریے رب دے غضب تو ڈریے اور ال کے توبہ کریے رب دے غضب تو ڈریے اس دے شکر بھی کریے دیندہ ہے مولا کافی سادہ نبی ہے شافی منگلو گناہ تو معافی توبہ دے خاص راتے توبہ دے خاص راتے یہ رات توبہ دی بالکل خاص رات ہے تو اس وقت میں آکھ رہے ہیں دیندہ ہے مولا کافی سادہ نبی ہے شافی منگلو گناہ تو معافی توبہ دے خاص راتے آج ہے شب برات آج ہے شب برات ساجد میں کیا دساواں رب تو منگو دعا ساجد میں کیا دساواں رب تو منگو دعا ساجد میں کیا دساواں رب تو منگو دعا شالا کرم
کماوے ایسا نصیب ہووے بندہ عطیب ہووے رب دے قریب ہووے ہوئے مدنی سائیں دا ساتھ اج ہے شب برات اج ہے شب برات ماغے شبانے ماغے شبانے کیونکہ سادات دے جمنے دا مہین ہے مولا حسین پاک دی آمد دو شیر اس بعد شہزاد علی اکبر دی آمد دا ایک سیرہ پیش کرنا چاہنا درود پاک پڑھو بابا بلند صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ ماغے شبانے ماغے شبانے ماہے شبانے ماہے شبانے ماہے شبانے ماہے شبانے جگنو ڈساو آیا حسین خوشیاں مناو ماغے شبانے ماہے شبانے کس عظیم ہستی دا ظہور اس مہینے دی ابتداء شعر پڑھنا چاہنا دنیا تے آگے زہرا تچنے دیکھو سدید مولا حسین دنیا تے آگے زہرا تچنے دیکھو سدید مولا حسین حیدر چندے حیدر چندے شعر سناو آیا حسین خوشیاں مناو ماغے شبانے ماغے شبانے ماغے شبانے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حضرات محترم آج کی اس بابرکت محفل میں جناب محترم الحاج صاحبزادہ پیر محمد عاشق حسین باروی صاحب الحسنی تشریف لائے دل کی اتھا گرائیوں سے خوش آمدید کہتے ہیں نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سارے دوست آپ اپنی جگہ میں تشریف رکھو میرے برادرم بھائی جوید صاحب کو کم دی تعمیل کر دو ہیں جناب شہزاد علی اکبر دی ولادت دی چند اشعار پیش کرنا چاہنا محبت اہل بیت اچھا سارے باپ تشریف رکھو آپ اپنی نشست ہوتے علی اکبر تیرا جشن ولادت ہے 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 تیرا میں ذکر کرتا ہاں تیرا ذکر عبادت ہے تیرا میں ذکر کرتا ہاں تیرا ذکر عبادت ہے علی اکبر تیرا جشن ولادت ہے علی اکبر تیرا جشن ولادت ہے جندہ دادا علی مولا جدی دادی بطولو وے دادا علی مولا جدی دادی بطولو وے دادا علی مولا جدی دادی بطولو وے عظیم المرتبت اکبر دی کیسی اعلی نسبت ہے عظیم المرتبت اکبر دی کیسی اعلی نسبت ہے علی اکبر تیرا جشن ولادت ہے علی اکبر تیرا جشن ولادت ہے اور زمانے دے حسینہ نو میرا پیغام دے چھوڑو زمانے دے حسینہ نو میرا پیغام دے چھوڑو
حسن دا بادشاہ آیا ہے جندی سب تے حکومت ہے حسن دا بادشاہ آیا ہے حسن دا بادشاہ آیا ہے جندی سب تے حکومت ہے علی اکبر تیرا جشن ولادت ہے علی اکبر تیرا جشن ولادت ہے اور عظیم شعر پیش کرنا چاہنا اس علی اکبر دا ذکر کر رہا اس علی اکبر دی ولادت پیا پڑھنا جڑا ہم شکل پیغمبر ہے وہ شعر تے توجہ ہوئے مجسمہ نزاکت نو میں بولا میت کیا بولا مجسمہ نزاکت نو میں بولا میت کیا بولا جڑا پیرا تو سر دوڑے نبی دے سارے صورت ہے جڑا پیرا تو سر دوڑے جڑا پیرا تو سر دوڑے نبی دے سارے صورت ہے علی اکبر تیرا جشن ولادت ہے نبی دی آل دے صدقے ودے دنیا تجیدے ہے نبی دے آل دے صدقے ودے دنیا تجیدے ہے سنو دوہاں جہانا وچ انہاں دی ہی ضرورت ہے سنو دوہاں جہانا وچ سنو دوہاں جہانا وچ انہاں دی ہی ضرورت ہے علی اکبر تیرا جشن ولادت ہے اپنے گل دے اندر جناب شہزادہ علی اکبر دی غلامی دا پٹا پا کے عظیم جملہ عرض کرنا چاہنا جنہ دے درد جبرائیل درد بن کے آندا ہے جنہ دے درد جبرائیل درد بن کے آندا ہے انہاں دا نام لیوا میرے لئے سعادت ہے انہاں دا نام لیوا انہاں دا نام لیوا میرے لئے سعادت ہے علی اکبر تیرا جشن ولادت ہے جنہ دے درد لنگر تھے پیا پلتا زمانہ ہے جنہ دے درد لنگر تھے پیا پلتا زمانہ ہے انہاں دے نوکری ساجد زمان میں برد دولت ہے انہاں دے نوکری ساجد انہاں دے نوکری ساجد زمان میں برد دولت ہے علی اکبر تیرا جشن ولادت ہے خوشیاں کن چودھار احمد غازی دی صرف دو شعر مولا غازی عباس دی ولادت دوست حکم دی تمیل چونکہ پیر صاحب تشریف فرمائے انہوں نے خطاب کرنا پھر اگے جانا خوشیاں ہیں چودھار احمد غازی جڑے ٹھردے ہوئے بولو ذرا سبحان اللہ خوشیاں ہیں چودھار احمد غازی دے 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 رج رج سینہ ٹھار احمد غازی دے خوشیاں ہیں چودھار احمد غازی دے خوشیاں ہیں چودھار احمد غازی دے رج رج سینہ ٹھار احمد غازی دے میں وہ منظر دسنا چاہنا جدہ مولا غازی عباس مولا کائنات دے وہڑے آئے ام البنین دلال جدو کائنات دے آئے عکاسی کر رہے ہیں او کڈا سونا حسین حیدر دے گر بن گئے آ گیا حیدر دے وانگو اے دیا حیدر ہر پاسے چمکار احمد غازی دے ہر پاسے چمکار احمد غازی دے رج رج سینہ ٹھار احمد غازی دے خوشیاں ہیں چودھار احمد غازی دے خوشیاں ہیں چودھار احمد غازی دے رج رج سینہ ٹھار احمد غازی دے اے وفات ملک دا شہباز غازی میں کہے جنت آکھے سرناز غازی خوش تھی من حبدار احمد غازی دے خوش تھی من حبدار احمد غازی دے رج رج سینہ ٹھار احمد غازی دے سبحان اللہ سبحان اللہ حضرات محترم ہم نعت گو شعر محمد ظفر ساجد صاحب جو بارگاہ رسالت عقیدت فل نشاور کر رہے ہیں